سیاست دے اک وڈے کھلاڑی آصف زرداری دی گرفتاری۔ اسلام آباد ہائی کورٹ نے جعلی اکاؤنٹس تے منی لانڈرنگ کیس which مستقل طور تے ضمانت قبل از گرفتاری دی درخواست مسترد کیتی تے نیب نے آصف زرداری نوں گرفتار کر لیا۔ دوجے پاسے قومی اسمبلی اجلاس وچ ایس گرفتاری دی وجہ توں پیپلز پارٹی نے شدید احتجاج کیتا۔ اپوزیشن لیڈر شہباز شریف نے اپنے ووٹراں نال وعدہ تے زرداری صاحب نوں لاہور تے لاڑکانہ دیاں سڑکاں تے گھسیٹن دا کیتا سی، پر زرداری صاحب دی گرفتاری توں پہلاں ہی اوہناں نے ایوان وچ زرداری صاحب دے پروڈکشن آرڈر جاری کرن دی منگ کر دتی۔ میری گزارش ہے کہ آپ جناب آصف زرداری صاحب کے پروڈکشن آرڈرز ایشو کر کے ماضی کی روایت کو آپ برقرار رکھیں۔ موجودہ صورتحال تے غور واسطے پیپلز پارٹی دا سینٹرل ایگزیکٹو کمیٹی دا اجلاس وی طلب کر لیا گیا اے، پر لگدا اے کہ ہن اپوزیشن جو مرضی کر لوے، سب پھڑے جان گے۔ او ٹینشن نہ لو ویرے، آ سب پھڑے جان گے۔ آ سب پھڑے جان گے جی، سارے پھڑے جان گے۔